کہ کیوں مخلوق دے دل نہ باواں میں تے گیت رسول دے گاواں کہ کیوں مخلوق دے دل نہ باواں میں تے گیت رسول دے گاواں کیوں نہ مانا ٹھنڈیاں چھاواں میں تے گیت رسول دے گاواں کیوں نہ جگ وچ سکھ پاواں میں تے گیت رسول دے گاواں اور طائر شاہ میں کیوں دوزخ جاواں میں تے گیت رسول دے گاواں طائر شاہ میں کیوں دوزخ جاواں میں تے گیت رسول دے گاواں اور تبا وچ ایک عجب سرور آندا ہے جالی روزے دی جدوں غلام چمدے تبا وچ ایک عجب سرور آندا ہے جالی روزے دی جدوں غلام چمدے 70,000 جماعت فرشتیاں دی نالے صبح چمدے نالے شام چمدے غوثاں قطباں دی گل تے ایک پاسے چوکٹ آقا دی نبی تمام چمدے اور ساڈی ہو جاندی مٹھی زبان یارو جدوں لب محمد دا نام چمدے جدوں لب محمد دا نام چمدے سب مل کے پڑھ لو صلی نبینا صلی علی محمد صلی علی محبوبنا صلی علی بھائی کی اجاز نظر وچ تیری جاوے یا رسول اللہ یا حبیب اللہ کی اجاز نظر وچ تیری جیڑا آوے او بک جاوے پیشانی تے چمک نورانی وچ نینا کجل سواوے سونی زلف محبوب سونے دی جدی جال نہ جلی جاوے سونا ماہی سانو کدرے نظر نہ آوے خوشبو بھری فضائے سونا جو آگے آئے خوشبو